جی السلام علیکم، کی حال ہے جناب سب دوستاں دا؟ امید کرنا تسی سارے بالکل ٹھیک ہووو گے، اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ٹھاک ہاں۔ اور اج اک ہور نواں ویڈیو لے کے جناب تہاڈی خدمت وچ حاضر ہویا۔ تے سب توں پہلاں جناب سب دوستاں نوں، بھین بھائیاں نوں نواں سال مبارک ہووے، اور میری بہت ساری دعا ہے کہ نواں سال تہاڈی زندگی چ خوشیاں لے کے آوے، اور خاص کر جیہڑے بے اولاد نے، اللہ تعالیٰ انہاں نوں اولاد دوے، کیونکہ میں ویکھے نے اکثر دوست او انہاں چیزاں توں محروم نے، اور انہاں چیزاں نوں اسی وی سمجھنے آں۔ جس ویلے بچے ہوندے نے کولے، اک وکھری خوشی ہوندی ہے۔ کم توں آندے ہو تسی اور آ کے ویکھدے ہو اگے، او تہاڈی ساری تھکاوٹ دور ہوندی ہے۔ تے پریشان نہیں ہونا، زندگی چ دیر ہوندی، اندھیر نہیں۔ تے لو جناب، آونے آں مین ویڈیو دی طرف۔ اج the video کوئی اس طرح ہے کہ اکثر دوستاں دے سوال ہوندے نے کہ جی ایتھے رہائش کس طرح ہے، کھان پین the کی خرچہ ہے، اسی یورپ توں، سپین توں، میرا اگے کوئی بندہ نہیں ہے، میرا کافی سارے سوال ہوندے نے، اور حالانکہ میں ویڈیو چ بڑی واری دسے ہے، تے او لہذا تفصیلاً اج انہاں دے جواب تہاڈے دین دی کوشش کراں گا جتنا کو مینوں پتہ ہے۔ تے دوستو، جتنا کوئی رہائشاں دا جیہڑا سوال ہے نا تہاڈا، او کافی سارا مشکل ہے ایتھے رہائشاں دے بارے۔ رہائشاں جیہڑیاں نے، پہلے نمبر تے تے جتھے رہندے نے پئے مڑے شڑے، او تقریباً انہاں دی سلام دعا سجے کھبے او فل ہوندیاں نے۔ اور دوسرے نمبر تے زیادہ تر ایتھے بندے فیملیاں واسطے آندے نے، اور جوں ہی پیپر اوکے ہوندے نے انہاں دے، او فیملی نوں پچھوں بلا لیندے نے۔ تے ہن جناب، آونے آں کہ جیہڑے بندے کہندے نے کہ ساڈا اگے کوئی نہیں ہے، یقین کرو ساڈا اپنا کوئی نہیں سی اگے۔ اور اسی او ایتھے آ کے میں، یقین کرو، مہینہ کچن دے وچ سوندا رہیا، اور میں کتنی ذلالت چکی ہے میں تہانوں دس نہیں سکدا کہ کدے کوئی آ رہیا ہے، او چاہ بناندا پیا، کدے کوئی آ رہیا ہے، روٹی بناندا پیا۔ او نیندر کتھے آندی؟ پر مجبوری ہوندی ہے، کی کرے بندہ اوتھے آکھے، "ہاں جی، کی کردے ہو؟" انہاں آکھنا، "چل اپنا بوری بسترا لے تے ٹیٹاں کڈھ جائے توں۔" مجبوری ہے، پھر برداشت کرنا پیندا ہے۔ تے دوسرے نمبر تے رہائش دا اکثر سوال ہوندا ہے کہ ساڈے بچے نے، فیملی چار اسی بچے نے، فیملی سمیت چھ بندے ہاں، تے سانوں کس طرح دا مکان اوتھے کتنے تک ملے گا؟ او جناب، ایتھے اس طرح دا حساب کتاب ہے، جیہڑیاں نویاں رہائشاں بن رہیاں نے نا، ہن میں اپنی مثال دینا، میری بالکل نویں رہائش مینوں ملی ہے، اوہدے وچ کمرہ جیہڑا ہے، اوہدے چ اگر ڈبل بیڈ ڈاہ دتا جائے نا، تے تسی خالی اوتھوں لہہ کے تھلے سجے کھبے نا اپنا کوئی چیز رکھ سکدے ہو، ماڑی موٹی کوئی کرسی یا کوئی ٹیبل چھوٹا جیہا، باقی جگہ نہیں بچدی ہے۔ تے او فیر جیہدے تن چار بچے ہون، ایتھے سویڈن دے سسٹم دے مطابق اک کمرہ جیہڑا ہے تقریباً دو بچیاں واسطے ہوندا ہے۔ تے ہن چار بچے مثال طور یا تن بچے، میاں بیوی، او پنج بندے بن جاندے نے، دو کمرے مسٹ چاہیدے نے ایہدے واسطے۔ اسی پاکستان تے ہوئیے، پتہ اک کمرہ اوتھے تے چونہہ کمریاں جتنا اک کمرہ ہے، تے او بندہ آکھدا ہے اسی گزارا کر لینے آں۔ تے اوہدا ہن آکھو کہ تسی اوہدا کرایہ بھاڑا کی ہے؟ کرایہ بھاڑا جناب تقریباً نارمل توں نارمل جیہڑا سٹارٹ ہوندا ہے نا، ہاں، تن بچے، دو کمرے والا جیہڑا مکان ہے، او 700 یورو توں لے کے 1100 یورو تک ہے تقریباً۔ اندازاً دس رہیا ایہدے وچ۔ ہن 700 دا مینوں امید نہیں کوئی لبھے دو کمرے والا، بہت مشکل ہے۔ بہرحال، کیونکہ میں خود اوتھے جیہڑے مکان تے رہیا، نال لڑکا او دے رہے سی دو کمرے وڈے 8000 روپیہ۔ تے نارمل توں نارمل تہانوں دس رہیا، 7000 توں شروع ہوندا ہے۔ تے زیادہ تر شیئرنگ وچ وی نے، کوئی دوست شیئرنگ وچ رہندے نے پئے۔ بہرحال شیئرنگ وچ پتہ ہے کہ گل سدھی جو فیملی ہووے نا، شیئرنگ وچ نہیں دل کردا رہن تے۔ باتھ روم اک، کچن اک، کوئی نھیرے اٹھے، کوئی سویلے اٹھے، تے او نہیں دل کردا۔ تے او جناب تقریباً رہائشاں جیہڑیاں نے نا، 700 کے بلکہ 800 توں شروع ہوندا ہے کھاتہ، تے 12، 14، 1500 یورو تک وی ہے۔ جے ایہہ عام طبقے واسطے میں کہہ رہیا۔ ہن ایہہ جیہڑی امیر پارٹی ہے، او تے 1600 یورو چ وی رہ سکدی۔ بھائی، اسی عام بندے آں، تے عام بندیاں واسطے ہی میرے اکثر ویڈیو ہوندے نیں۔ اور ہاں، کافی یار دوستاں دے سوال ہوندے نیں، اردو چ گل کریا کرو۔ یہ کافی سارے چینل جے اردو والے سویڈن دے بارے، تسی اوہ ویکھ لیا کرو۔ مینوں بڑی خوشی ہوندی ہے۔ کوئی لائک سبسکرائب واسطے میں نہیں بنایا، میں بس جدوں میرے کول کوئی گل بات چھوٹی موٹی ہوندی، میرا دل کردا تہاڈے نال شیئر کراں۔ ہن جناب آونے آں کھان پین دا کی خرچہ ہے۔ اور ہاں، کھان پین توں پہلاں اک ہور گل شیئر کرنی۔ اگر مثال طور سپین، اٹلی توں کوئی کلا بندہ آوندا ہے، ایہہ تے فیملی واسطے، کلے بندے دا ایتھے تقریباً زیادہ تر اسی جدوں رہے آں، جو کلے ایہہ فیملیاں بعد آئیاں، تقریباً 200 یورو ہے، 200 توں 250 یورو۔ یورو اس واسطے دس رہے آں کہ پاکستان بہہ کے وی تہانوں پتہ لگ جائے دا، یورپ بہہ کے وی پتہ لگ جائے دا، عرب وچ بہہ کے پتہ۔ کرون دساں گے 2000، 2500 کرون، اوہ تہاڈی سمجھ وچ نہیں آونا ہے تھوڑا جیہا، اس واسطے تھوڑا یورو نوں دس رہیا۔ تے اوہ عام اک بندہ جیہڑا کلا ہوندا ہے نا، اوہ 200-250 یورو نارمل ہے۔ تے اوہدے وچ جناب کھان پین زیادہ تر ڈیریاں تے ہے، زیادہ تر تے نہیں، ہن بہت کم، میرا تے کوئی اک دو جانن والا ہے، صحیح گل ہے، جنہاں دے فل رہائش ہوئی ہے اور اوہ تقریباً کھان پین جیہڑا ہے نا، اوہ کئیاں دا وچ اپنا اپنا ہے، جنا تسی کھاؤ اتنا جناب میری۔ تے کئی جیہڑا سانجھ کھاتے چ، سانجھ کھاتے چ ایہہ ہے نا، اک آکھے دا میں دہی آندی ہی، دوجا کھا گیا، اک آکھے دا میں فلاں۔ کافی سارے سوال ہوندے نیں۔ ہاں، کئیاں ڈیریاں تے اتفاق وی بہت زیادہ ہے، اوہ وی بڑی اچھی گل ہے، اتفاق نال اک بڑا مزہ آوندا ہے۔ تے دوسرے نمبر تے اوہ جناب تہاڈا تقریباً نارمل عام بندے دا 200 توں لے کے 400 یورو تک خرچہ آ سکدا ہے کھان پین دا۔ ہاں، اگر تسی اوہ ویکھو نا، جتنا گڑ پانا جی، اونا مٹھا ہونا ہے۔ ہن ایتھے کئی دوست ہون گے، اوہ آکھن گے، "نہیں جی، 600 آوندا ہے فلانا۔" اوہ میں تہانوں اک عام نارمل کھان پین دی دسنا پیا۔ ہن اسی وی باہروں یا ریسٹورنٹ توں یا مرغے یا چھوٹے گوشت لیاویے تے 1000 یورو وی آ سکدا ہے۔ تے باقی جیہڑی مارکیٹ دا حساب ہے، اوہ تقریباً دودھ، گنڈے، آلو، یہ وہ، اوہ تقریباً تھوڑی جیہی قیمت دودھ شودھ دی وی چڑھی ہے۔ کوئی مثلاً 20 کو سینٹ جیہڑی اوپر ہوئی ہے، 2 کو یورو دا 1.5 کلو دا دودھ ہے۔ خیر، اوہ تے میرا یورپاں چ وی تقریباً اتنا کو ای ہے۔ تے باقی رہی کوئی یار، میں تہانوں اک گل دساں، اکثر نا ساڈے جیہڑے پاکستانی بھائی نیں نا، بڑا ڈرایا ہوندا سانوں۔ میں جس ویلے فیملی نہیں نا ہی آندی، یقین کرو جی، فیملی لین دی تے کی بنے گا، اوہ ساڈا ایتھے خرچہ نہیں پورا ہوندا۔ انج قسم خدا دی میں دسنا پیا، جدوں میری فیملی I, میرے رزق وچ وی اضافہ ہویا، اور اوہی دوست جیہڑے کلے رہندے پئے، میں انہاں نال باہلا کما کے وکھرا مکان لے کے میں کرایہ وی دیندا رہیا، انہاں نال چنگا کھاندا وی رہیا، باہروں ہوٹل توں وی کھاندا رہیا، سارے کم کیتے نیں، اللہ دا شکر ہے۔ ایہہ میری گل یاد رکھو، اسی مسلمان ہاں، ساڈا مننا ہے کہ اگر کوئی وی تہاڈا مثلاً آوندا ہے نا جی، یا بچہ ہوندا ہے، اوہ اپنا رزق لے کے آوندا ہے۔ اور ایہہ حقیقت ہے۔ جیہڑے لوک منافق نیں، اوہ نہیں مندے، اوہ وچ ایہہ ہنے تہانوں کمنٹس وچ کوئی اک ادھا ہووے دا، "اوہ نہیں جی، اینا خرچہ ہوندا ہے، بھائی ہوری اینج دس رہے نیں۔" بالکل نہیں۔ اوہ اسی بہہ کے نا ڈیرے تے کئی، اوہ جی اینج ہے تے اوہ کولوں ہی سوال تے جواب دے دیندے آ۔ ایتھے ویکھے نیں کئی جی، بڑے ڈردے جی، اوہ فیملی نہیں لیاونی، بچدا کوئی نہیں تے یہ وہ۔ ایہہ تہاڈے تے، اگر کوئی کرو گے تے کوئی تسی اگے وی ودھو گے۔ اگر بیٹھے رہو گے، اک ہن اوہ برف والا بیلچہ لے کے بیٹھے رہو گے، تسی کتھے جانا ہے؟ تھوڑا جیہا تاں اپنے آپ نوں اگے کرنا جے، تے فیر انشاءاللہ سارے کم ہو جان۔ لو دوستو، گلاں چ ویڈیو میرے خیال کافی اگے چلا جانا ہے۔ تے انشاءاللہ میرے کول جدوں وی کوئی چھوٹا موٹا ہویا، چھوٹی موٹی گل بات ہوئی، میں ضرور تہاڈے نال شیئر کراں گا۔ دعاواں یاد رکھیے جناب۔ اوکے، رب سوہنے دے حوالے، اپنا خیال رکھو اور دوسریاں دا۔ بڑی چھوٹی جیہی زندگی جے، خوش رہو اور خوش رکھو دوسریاں۔ رب سوہنے دے حوالے۔